حضرت علی اکبر میدان گئے نے لوکی ویک کے حیران ہو گئے. انداز بھی علی والا، دستار بھی علی والی، تلوار بھی علی والی، شکل بھی علی والی. حضرت علی اکبر پہنچے میدان دے اندر. کون نیڑے آوے جڑے پاسے جاندے نے صفا الٹ دیندے نے. ایک ظالم تیر انداز نے ماریا، پرچا لگا سینے تے، زمین تے گرے نے. ابو جی آؤ بچا لو. حضرت حسین انج کر کے دوڑے نے. تے یاد رکھو ایو جی خبر کسے نو مل جائے دن وچ بھی اکھاں جریرا ہو جاندا ہے. کچھ نہیں سجدہ کدھر جاواں. ہے دستور زمانے دا. کرام قابل صد احترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، پیکر اخلاص برادر عزیز فخر چکوال حضرت مولانا فاروق حیدری صاحب دامت برکاتم اللہ علیہ دے پیار برے حکم تے عالم با عمل برادر مکرم حضرت مولانا عبدالقدوس صاحب دامت برکاتم اللہ علیہ حضرت دی اور حضرت دے رفقا دی پیار بری پرخلوص دعوت دین دی نسبت نال سالانہ عظیم الشان اس کانفرنس دے اندر اللہ دی توفیق نال میری حاضری ہوئی ہے. وقت بہت سارا گزر چکے ہے اور عصر دی نماز جماعت دا ٹائم بھی گزر چکے ہے. پھر بھی انشاءاللہ اسی نمازاں وکھریاں پڑھاں انشاءاللہ تے پڑھاں گے انشاءاللہ. تسی تھوڑا جا میرا ساتھ دینے. صبح تو لے کے ہون تک مولویاں تنو پنجے ہے. کئی انج دے بھی آئے ہونے نے حضرات جن آکھے ہونے بھی جڑا بندہ ہر جملے تے ہاتھ کھڑا کرو، ہاتھ کھڑا کرو، ہاتھ کھڑا کرو، دو میں کرو، پٹھے ہو جاؤ. ہون تو آڈی ہوئی بھی یہ بس یقین جانو. تے آدن بھی جے بندہ پوری زندگی عبادت کرے تے خاتمہ ایمان تے نہ ہوئے وہ بھی خراب ہے. یہ پیچھے زندگی کوئی گڑبڑ ہو جائے تو اللہ اپنا فضل کرے تے کلمہ نصیب ہو جائے تے خاتمہ ایمان تے ہو جائے تو سمجھو بندہ ہونا ہے اخیر. اور میرے تو بعد ہون کسے بیان نہیں کرنا نا. سچی دسنا حضرت بتا مولوی ہو ڈھکی بیٹھے ہو کوئی پتہ نہیں. میرے تو بعد دعا ہوئے گی، نماز ہوئے گی. اور میں بڑی تیزی دے نال، حالانکہ میں اشتاڈ ہولی ہولی ہونا پھر گرم بھی ہولی ہولی ہونا. پرانی گڈی جو ہوئی یہ ہونے میں ایسی کیتی ہوئی ہے گل وچ کوئی نہیں. لیکن میں کوشش کروں گا کہ میں شہدائے کرب و بلا دی عظمت دیاں چند جھلکیاں یہ تھوڑی سبحان اللہ رہی تے گل نہیں بڑھنی. نہیں تھوڑا جا ٹل لاؤ، کچھ نہیں ہوندہ. تھوڑا جا ہمسایاں دی ریس کرو. کی کریے اسی تواڈے وچ انج پھس گئے ہیں، نہ دا دے نہ کھا جے. بھئی جڑی قوم بغیر منگے دے سبحان اللہ نہیں دین دی انہوں اور کی دینے. بھئی اس ٹائم تے بیان کرنا اتنے علماء، اتنے بڑے بڑے خطباء، مفتیان کرام تو بات میرے جیسا طالب علم بیان کرے وہ اینجی ہے کہ جوے گنجا گیا سی حجامت کران تے لائی کو کچھ لگا کتنے پیسے لیں گا. وہ سکا لوگاں کو لو دا لینا تیرے کو لو وی لویں گا. وہ سکا میرے سر تے جنڈائی کوئی نہیں میرے کو لو وی کو لویں گا. وہ سکا دا لبھن دے دا کٹن دے. انہیں تقریر لب کے کرنی، تلاش کر کے کرنی. میرے دوستو
ساڈا ایمان اور عقیدہ اسلام دا ہر شہید حق جنہوں ہے شک او نہ بولے باقی جنہوں پک کے او ذرا کھل کے بولے اسلام دا ہر شہید آواز نہیں آئی یار اے بیٹا گوڑے چھڑ دے ہوتے آواز نکلے گی خدا تو اڑے گوڑے سلامت رکھے میری جان آئی لو یو بزرگوں تسی بھی چھڑ دے ہو گوڑے کڑے چوری ہوندے پہنے تسی بھی چھڑ دے رتی ٹوپی آلے ہو سڑے نہیں گوڑے تسی کی آدھے ہو چکوال دی زبانے تھے گوڑے ہی آتے ہو نا تو پھر میں پشتو بول لیجئے اسلام دا ہر شہید جڑا گنگا ہے انہوں چھٹی ہے جڑا گھروں ڈرد ہے انہوں بھی چھٹی ہے باقی ہر کوئی بولے اسلام دا ہر شہید اجی میرے تک آواز نہیں آئی 4 دفعہ آکھو اسلام دا ہر شہید اسلام دا ہر شہید کچھ بندے ادھر ادھر دیکھ رہے ہیں اللہ انہوں نے چلے تے لے جائے اسلام دا ہر شہید ذرا چوتھی میری کھل کے آکھو اسلام دا ہر شہید خلافت راشدہ بدر دے شہید وی احد دے شہید وی خیبر دے شہید وی خندق دے شہید وی مکے دے شہید وی مدینے دے شہید وی ذرا کھل کے بولنا مسجد نبی دے مسلح دا شہید بھی قرآن پڑھن والا 40 دنوں دا پیاسا شہید بھی مکے تے چوکے تے تختہ دار تے لٹکے حضرت خدیب شہید بھی سیدہ ذلیرہ دی اکھاں نکل گئیاں حضرت سمیہ دے 2 ٹکڑے کر گئے آپ دی شہادت بھی آواز نہیں آئی آپ دی شہادت بھی ہن کھل کے بولو عمر دی شہادت عثمان دی شہادت علی دی شہادت کھل کے علی دی شہادت حسین دی شہادت حسین دے رفقا دی شہادت حق اسلام دا ہر شہید آلہ اسلام دا ہر شہید مقدس اسلام دا ہر شہید شان والا اسلام دا ہر شہید برکت والا لیکن میرے ذمہ عنوان لایا گیا ہے وقت ہوندہ میں عمر دی شہادت بیان کردہ وقت ہوندہ میں 40 دنوں دے پیاسے عثمان دی شہادت بیان کردہ وقت ہوندہ میں سجدے دی حالت کوفے دی جامع مسجد حضرت علی دی شہادت دا تذکرہ کردہ لیکن میرے سامنے وقت بالکل مختصر ہے میرا دل کردے میں حسین دی شان بیان کراں اپنے چین دی شان بیان کراں اپنے دل دے سرور نو بیان کراں محمد دی اکھاں دے نور نو بیان کراں کون حسین پیدا ہویا نبی ہتھاں دے چایا تو جنہوں نبی چاہوے وہ شان والا ہے 5 کلو دا بندے سر ہلاندے نے 1.5 تولے دی زبان نہیں ہلاندے یقین جانو جڑا بندہ انجن کردہ نا انجن میں نے ڈر لگ دا ہے کہہ رہا ہے تو تلے تے آ زبان ہلاؤ ذرا بھائی جنہوں نبی چاہے لمحے پہ جاؤ میں تو ڈوتے پڑھا جنہوں نبی چاہے آنکھوں شان والا جنہوں نبی چاہے اگلے جملے تو تسی جے بولنے ہیں تو اس جملے تے بول پاؤ بھئی ساڑھا ایمان اور عقیدہ سنیاں دا قاضی مظہر حسین دے متوالے جہالیاں دا عقیدہ جنہوں نبی چاہ لوے او بھی شان والا ہے تے جڑا نبی نو چاہ لوے او بھی شان والا ہے جڑا نبی دی جھولی وچ سو جائے اور جدی جھولی دے وچ نبی سو جائے حسین نو حضور چایا ہتھاں دے سینے نہ لایا پہلا کم میرے محبوب نے حسین دے کن وچ اذان پڑھی ہاں سور دے واسطے تا بول سو جے گورے جو نہیں بول دیتا ویسے 5 5 3 3 50 50 لاکھ سور ہے گور دا کوئی نہیں میرے نبی نے امام الانبیاء نے بدر الدجا نے شمس الضحا نے خیر الورا نے ذرا آواز نو ودا نے میں اشارہ کیتا سی بھائی جان دے ڈالت تیرے سونڈی برکت دے بڑا پیارا پیا چل رہا ہے میں تھوڑا جو اور ودائیں کہ چس آ جائے گا
امام الانبیاء نے کملی والے نے آمنہ دے لال نے محبوب رب ذوالجلال نے صاحب شرف و کمال نے محمد احمد عاقب عاشر ناشر مزمل مدثر طه یاسین آلہ کملی والا شان والا برکت والا ختم نبوت والا فصاحت والا بلاغت والا عظمت والا میرے محبوب علیہ السلام نے حضرت حسین نو چایا چاہ کے سینے نہ لایا پہلا مرحلہ آندے اذان پڑھو بچے دے کن دے اندر جی مولوی صاحب نو بلا کے لے آؤ پیر نو بلا کے لے آؤ محدث نو بلا کے لے آؤ ولی اللہ نو بلا کے لے آؤ ادھے کن اذان پڑھے آقا اج بلال نو بلا لئیے فرمایا بالکل نہیں ابی بن کعب نو بلا لئیے فرمایا بالکل نہیں ابو بکر نو بلا لئیے فرمایا بالکل نہیں آقا دے کن وچ اذان کون پڑھے گا فرمایا جویں بچہ نرالا ہے دے کن وچ اذان پڑھا بھی نرالا ہوئے گا کملی والا ہوئے گا سب تو اعلیٰ ہوئے گا میرے آقا نے حضرت حسن دے کن وچ بھی اذان پڑھی میرے آقا نے حضرت حسین دے کن وچ بھی اذان پڑھی منگوال والے اللہ تیری عزت سلامت رکھیں اللہ تیریاں نسلاں دی حفاظت کرے اللہ تیریاں فصلاں دی حفاظت کرے یہ تیری توجہ ہوئے تے جملہ کوا آقا تسی مکے وچ اذان کوئی نہیں پڑھی تسی مدینے وچ اذان کوئی نہیں پڑھی حضور فرماندے کہ ہو جیاں گلاں کر دے ہو کہ میں نماز واسطے اپنی زبان جو آواز لاواں حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح الصلاة خير من النوم الصلاة خير من النوم آقا فرماتے ہیں جے میں اذان پڑھا اے لوگوں آؤ نماز دی طرف آؤ کامیابی دی طرف میں محمد دی اذان سن کے تے جے کوئی نماز نہ پڑھے برباد ہو جائے گا آقا مکہ تا نہیں پڑھی تاکہ کوئی بربادی تو بچ جائے مدینہ تا نہیں پڑھی تاکہ لوگ بربادی تو بچ جان اے حسن دے کانج کیوں پڑھئیے حسین دے کانج کیوں پڑھئیے جنہوں سمجھ آ جائے میں نے سچے ہاتھ دی زیارت ضرور کرائیں آقا فرماندے نے باقی کوئی پڑھے یا نہ پڑھے اے یقینی گل نہیں انہاں دے کانج میں تاں پڑھئیے میں نو اپنے خون تے یقینے میں نو اپنے خون تے یقینے ایک کٹ جان گے نماز نہیں چھوڑن گے ایک اجڑ جان گے نماز نہیں چھوڑن گے پیاس برداشت کرن گے نماز نہیں چھوڑن گے 72 لاشا حسین چاہ کے سیڑ تے رکھے گا تے نماز نہیں چھوڑے گا میں محمد انہ دے کانچ اذان تاں پڑھئیے میں نو انہ دے یقینے اج کرداری کوئی نہیں حسین دا جے ناراض روتے میں تھوڑا جا میں نو 6:30 تک ٹائم ملے پاکستان عدالت کسی نو 3 مہینے دا ٹائم دے نا تو بندہ 11 سال کرسی نہیں چھڑ دا تو میں نے صرف 6:30 تک ٹائم ملے تو میں انشاءاللہ لطف لاوے تو سبحان اللہ واپس وہ بھائی جڑی شاید دینی ہوئی واپس لینی ہے نا مزہ نہ آوے تو پھر آج کل ایک بندے نے میں دیکھیا ہاتھ سے مرغا پکڑے ہے لڑان چلے میں کہا بھائی یزید دے بارے کی خیال ہے وہ جا کہ میں یزید نو جنگا نہیں سمجھتا کیوں کہ مرغے لڑان دا نہیں سمجھ آئی
آپ مرغا لڑان چلے کہندہ میں یزید نو اچھا کیوں مرغے لڑان دا ایک اور میں دیکھیا ہاتھ تے شراب پکڑی پین لگا ہے میں کہا یزید دے بارے کی خیال ہے اکھے چنگا نہیں سی کیوں اکھے شراب پیندہ سی میں کوئی گل سمجھا رہے ہیں تو مانا ہی نہیں میں تاریخ دی گل دس رہے ہیں اچھا بھائی مرغے لڑانا لیا آپ مرغے لڑا رہے ہیں گالاں یزید نو اور نشہ پینا لیا یہ یزید چنگا نہیں سی اذان ہوئی دوڑیا جا رہے میں کہا کی ہویا یزید دے بارے کی خیال ہے کہ یزید نماز نہیں سی پڑھدا میں ویکھیا لمبے لمبے وال جی گھوڑے نو لگاما چڑھی ہے میں کہا یزید دے بارے کی خیال ہے کہ سنت دا دشمن سی میں کہا تیرے تو بڑا دنیا کوئی چبل ہے خود مرغا لڑاویں گالاں یزید نو بےگر یزید مرغے لڑاندا سی تو تو نہ لڑانا اگر وہ خدا نہ کھاتا شراب پیندا سی تو نہ پینا اگر سنت دا تارک سی تو محمد دی سنت زندہ کرنا کم یزیدی والے نہ حسین دا کم شمر والے نام حسین دا ہون جے سبحان اللہ کو تے کہ شیر توڑے ہوتے پڑھا اگلے سال تک خوشبو آئے گی لیکن دلی سبحان اللہ لا شیر نہیں دعوت فکر دے ریاں جے تو پاک شبیر رو من دائیں جے تو پاک شبیر من دائیں کردار اپنا تینو چس آوے ہے درد خاص مرائیاں دا کر شرم و حیات تینو چس آوے من حافظ پاک صدیقانو پورے دین تے آ تینو چس آوے پرا چھوڑ تو کوڑیاں رسمانو قرآن سنا تینو چس آوے پرا چھوڑ تو کوڑیاں رسمانو قرآن سنا تینو چس آوے کیوں ہے درد خون مقدس دی تصویر دا نام حسین حسین ذرا اتنی اچھی بولے پتہ لگ جائے انہیں جو کوئی بھی شمر والا نہیں سارے حسین والے بیٹھے نے اچھی ذرا اور جو اللہ ذرا مزہ آ جائے مجادہ ترہ کہے سبحان اللہ ہے درد خون مقدس دی تصویر دا نام حسین زہرا دے پاک زہرا دے شیر مبارک دی تاثیر دا نام حسین نانے دے سونے سپنے دی تعبیر دا نام حسین توجہ رہے سانو ظالم تو نہیں ڈر لگدا ساڑھے پیر دا نام حسین سانو ظالم سانو ظالمتو سانو ظالمتو سانو ظالمتو سانو ظالمتو ظالمہ اوے ظالمہ تو اڈے سامنے ویرائٹی پیش کرنی تے مجھ نبین سناونی
سانو ظالم تو ظالم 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 تو سانو ظالم تو نہیں ڈر لگدا ساڈے پیر دا نام حسین قانون رسول دا وچ کربل قانون رسول دا وچ کربل تحلیل نہیں ہون دتا سخیاں دے لال نے دل اپنا بخیل نہیں ہون دتا باطل دے عدم ارادیاں نو تکمیل نہیں ہون دتا شبیر نے دین دے نقشے نو تبدیل نہیں ہون دتا آنکھو واہ حسین آنکھو واہ حسین بڑا قیمتی ٹائم قیمتی بناؤ اے دو چار گھڑیاں حسین دے کھاتے لا دیو کوئی زبان خالی نہ رہے چار ویری سینے دا زور لا کے ماں دا دودھ حلال کر کے انہا ماں دا پیتا ہے حلال کرے گاں والے دی مجبوری یہ آنکھو واہ حسین پھر دو چار ویری آپ پہ آنکھو جزاک اللہ خدا سلامت رکھے میری جان گوڑے چھڑ دے ہو اے صوفیو تو کو میری گال سمجھ کیوں نہیں آندی میرے مولا میری قوم نو تھوڑا جیا شور دے میا میرے کول بڑیاں ویرائٹیاں نہیں میں تو نہ سناتا نا کرب و بلا دی باتی دی اندر نبی دی اذان سنن والا آیا نبی دے کل گھٹی لین والا آیا جے اج 7 محرم نو پانی بند ہو گیا 8ویں محرم آ گئی پانی بند 9ویں محرم آ گئی پانی بند شب عاشور آ گیا انہاں کیا حسین جلدی فیصلہ کر یا بیعت دا ارادہ کر یا پھر مرن دا ارادہ کر حضرت حسین فرما دینے تسی وڈے میں نو چبل نظر آن دے ہو نالے بیعت دی گل کر دے ہو نالے موت تو ڈران دے ہو پہلی گل رہ گئی بیعت دی اگر تو اڈا نک صاف ہے تو انہوں بے ادبی تے بے حیائی تے نشے دا زکام نہیں لگا ہویا آؤ میں حسین دا ہاتھ سنگ لو اس ہاتھ بھی چنان مصطفیٰ دی خوشبو آئے گی ابو بکر دی خوشبو آئے گی عمر دی خوشبو آئے گی عثمان دی خوشبو آئے گی علی دی بیعت دی خوشبو آئے گی حسن دی بیعت دی خوشبو آئے گی امیر معاویہ دی بیعت دی خوشبو آئے گی میں پاک ہاتھ تھے کسی پلید ہاتھ تے نہیں آ سکتا میں سمجھئے ابو بکر پاک عزیت رکھیا عمر پاک عزیت رکھیا عمر پاک عزیت رکھیا عثمان علی پاک عزیت رکھیا حسن پاک عزیت رکھیا معاویہ پاک ہاتھ وچ ہاتھ دے دیتا یہ ہاتھ کٹ دے سکتا ہے کسی پاسک تے فاجر دے ہاتھ وچ نہیں آ سکتا اسی محمد دے گھرانے والے ہیں خدا را توجہ ساڑی جد نال پڑھ دیئے او دے پیچھے پڑھنے ہیں جد نال نہیں پڑھ دی او دے نال لڑنے ہیں سانو موت تو نہ ڈراؤ اسی موت تو کوئی نہیں ڈر دے اینا شہد پیارا تے مٹھا نہیں جتنی سانو موت مٹھی لگ دیئے تسی مر جاؤ گے میں بھی مر جاواں گا تسی جہنم جاؤ گے میں جنت جاواں گا تے جنتی جوانہ دی سرداری اللہ نے میرے سر تے سجائی ہوئی ہے ضمانت مصطفیٰ کریم نے دیتی ہوئی ہے آنکھن لگے حسین کی خیال ہے میں آج دی رات میں نو عبادت واسطے دے دیو اللہ دی یاد واسطے دے دیو قرآن دی تلاوت واسطے دے دیو رات ہو گئی آپ نے جدو انیرہ چھا گیا سارے ساتھیاں سنگیاں نو کٹھیاں کیتا فرمایا ایک ہی یہ کہندے نے چراغ پیا جل دے حضرت حسین کہندے نے انہاں دی دشمنی میرے نالے اپنے بچے یتیم نہ کراؤ تسی اپنا رستہ لو اگر تسی میری وجہ تو نہیں جانا چاہندے میں چراغ بجھا دینا ہنیرے وچ اپنے
گھرانو ٹر جاؤ چراغ بجھا دیتا گیا جدو چراغ جلایا ابو بکر بن علی بھی اوتھے ہی بیٹھا ہے عمر بن علی بھی اوتھے ہی بیٹھا ہے عثمان بن علی بھی اوتھے ہی بیٹھا ہے محمد الاوسط بن علی بھی اوتھے ہی بیٹھا ہے عبیداللہ بن علی بھی اوتھے ہی بیٹھا ہے عبداللہ بن علی بھی اوتھے ہی بیٹھا ہے عباس بن علی بھی اوتھے ہی بیٹھا ہے کہنے لگے حسین کے ہو جیاں گلہ کرنا ہے اسی با وفا ہیں بے وفا نہیں آئے جتے تو روے گا سی نال روانگے جتے تو کٹے گا سی نال کٹانگے ابو بکر بن علی بولیا ابو بکر بن علی بولیا حسین کے ہو جیاں گلہ کرنے جدو تک ساڑھے جسم جانے تیرے وال کوئی تیر نہیں آن دیوانگے ساڑھیاں لاشا تو گزر کے دشمن تیرے وال آنگے پھر منگوال والے میں خطیب مجبورا مینو ایتے گل کہنی پینی ہے پانی والے بھائی 2 منٹ بہ جا ان حسین دی پیاس دا ذکر آیا 10 منٹ انہوں نے پیاس برداشت کرنا تاکہ توجہ نہ ہٹ جائے میں گل بڑی اچھی کرنی حسین نے آکیا تو نو چھٹی ہے میں چراغ بجھا دینا تر جاؤ اللہ دی قسمیں کربلا وچ نواسے دے ساتھیاں نے نواسے دا ساتھ نہیں چھڑیا مدینے وچ محمد دے ساتھیاں نے نانے دا ساتھ نہیں چھڑیا کربلا وچ حسین دے ساتھی با وفا نے محمد دے ساتھی بھی با وفا نے حسین دے ساتھیاں نے حسین تو جانواری ہے محمد دے ساتھیاں نے محمد تو بھی جانواری ہے کربلا وچ حسین دے ساتھی بھی وفا والے نے نانے دے ساتھی بھی وفا والے نے سبحان اللہ دی چھل آوے اگلی گل آوے ساری رات قرآن دی تلاوت ہوندی رہی اج مشتہ بیران نے قرآن دی تلاوت کوئی نہیں اے بیران مسیطاں پچھ دیا ہیں نوحبدار نمازی کتھ گئے اے بیران مسیطاں پچھ دیا ہیں حبدار نمازی کت گئے الحمدللہ ساڑھے کل مسجد بھی ہے تے آباد بھی ہے کیونکہ اسی اصلی حسینی ہیں اصلی حسینی ہیں ساری رات تلاوت ہوندی رہی اسلام کو کوئی خطرہ نہیں ہے جب بھی اسلام کو خطرہ پیدا ہوا مجاہد سینہ تان کے سامنے آ گیا مسلمانوں نہ گھبراؤ خدا کی شان باقی ہے اگر پڑھ لو نا میرے نال تو لطف آ جائے گا بیٹا تو گوڑے پھر بھی نہیں چھڑے اوئے ہوئے ہوئے بڑا پیار ہے خدا دی قسم منگوال والے ہیں گوڑے نال سانو ویک کے لوگی ہاں نال گوڑے لالے پڑھو سارے مسلمانوں نہ گھبراؤ خدا کی شان باقی ہے اگر سچ کہہ رہے ہیں تو کوئی زبان خالی نہ رہے تھوڑا جا میرا ساتھ دے ہو مسلمانوں نہ گھبراؤ خدا کی شان باقی ہے خدا کی شان باقی ہے ابھی اسلام زندہ ہے ابھی قرآن باقی ہے ابھی اسلام زندہ ہے ابھی قرآن باقی ہے سچ کہہ رہا ہوں تو سارے پڑھو ابھی اسلام زندہ ہے ابھی قرآن باقی ہے یہ کافر کیا سمجھتے ہیں ہر روز ہم سے الجھتے ہیں
ابھی تو کربلا کا آخری میدان باقی ہے، ابھی تو کربلا کا آخری میدان، تھوڑا جا زور لاؤ یار، آخری میدان باقی ہے۔ دن چڑھیا اج سورج بھی اپنیاں پوریاں توانائیاں لے کے آیا ہے، اپنیاں پوریاں تپشاں نال آیا ہے، اپنیاں پوریاں گرمیاں نال آیا ہے، اور کربلا دی زمین اگ طرح تپ رہی ہے، شپاں لگ گئیاں نے۔ وقت ہوندہ میں ایک ایک شہید دی سیرت بیان کردہ۔ کربلا دے اندر حضرت ابو بکر بن علی گئے نے جام شہادت نوش کیتا، حضرت عمر بن علی گئے نے جام شہادت نوش کیتا، حضرت امام حسین دے 8 ویر گئے نے جام شہادت نوش کیتا۔ انہاں وچ ایک ویر جدا بھی ہے کہ حضرت عباس کہندے نے، باقیاں حسین موڑیاں تے چاہ کے لے آیا ہے، عباس دی لاش حسین کٹھڑی وچ بن کے لے آیا ہے، ٹکڑے ہو گئے نے، کٹھڑی بن کے لئی ہوندے تے نالے قرآن پڑھدا ہوندے، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون إِنَّ الَّذِينَ قَالُوا رَبُّنَا اللَّهُ ثُمَّ اسْتَقَامُوا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ حسین قرآن والا ہے، قرآن پڑھدا آ رہے آئے، آخرکار حضرت علی اکبر نے تیاری کر لئی، آپ دا 18 سالہ دا مسئلہ دا جوان پتر ہے، ہم شکل مصطفیٰ ہے۔ علماء نے لکھیا ہے جدو کوئی ناواقف اجنبی بندہ مدینے ہوندہ سی تے پوچھدا سی حضور کے ہو جیسن، لوکی علی اکبر دا دیدار کران دے سی کیونکہ خون رسول بھی سی، ہم شکل رسول بھی سی۔ ابا جی میں نو اجازت دے ہو، جتے میرے چاچے پہنچ گئے نے میں بھی ہوتے ہی پہنچنا چاہنا وا۔ نا بیٹا نا تو ٹر جائے گا، میرے نانے دی تصویر چلی جائے گی، نا بیٹا نا۔ ابو جی نہ کرے اجے، سخی نانے دے نواسے ہو، سخی ماں دے پتر ہو، سخی باپ دے بیٹے ہو، سخی ویر دے بھائی ہو، میں نو نہ کرنا۔ حضرت حسین کہنے بیٹا چلو میں تنو اجازت دینا، آؤ تیری پھپھو بیٹھی ہے زینب جنہیں ماں بن کے تنو پالے آئے، تو اپنی زینب دا بڑا لاڈلا پتر ہے، جانا ذرا جا کے اجازت مانگ لے۔ حضرت علی اکبر آئے نے حضرت زینب دے کمرے اندر حجرے اندر خیمے اندر تے کہنے بی بی میں تیرے کو اجازت لینا آیا، لیکن حضرت علی اکبر وہ ایک حیران ہو گئے۔ حضرت زینب دے سامنے 2 لال نے، ایک دا نام آنے دوجے دا نام محمد ہے، انہاں دے دھڑ پینے گردنہ کوئی نہیں۔ پھپھو جی میں تیرے کو کم آیا سوال کرنا آیا۔ سیدہ زینب کھڑیاں ہو گئیاں، اپنے بتیجے دے متھے تے بوسا دیتا، پیار کر کے کہندیاں نے بتیجا پردے سن زینب تے اوکھا سوال نہ کری، کدے پانی نہ مانگ لیں، کدے کھجورا نہ مانگ لیں۔ آپ کہندے اماں میں کھجورا مانگڑ نہیں آیا، میں پانی مانگڑ نہیں آیا، میں نو اجازت دے میں جامع شہادت پاواں تے حوض کوثر تو جا کے پانی پی لواں۔ نا بیٹا اتنی تکلیف میں نو آن دے جان دی نہیں ہونی جتنی تیرے
جان دی ہونی ہے اینا درد مینوں محمد دے جان دا نہیں جتنا تیرے جان دا ہونا ہے نا پھپھو مینوں اجازت چاہی دی ہے میں بھی جام شہادت پینا چاہنا وا آخر کار اماں جی نے بھی اجازت دے دیتی ہے اے جوان پتروں والے ہو خدا توڑے بیٹیاں دی عزت سلامت رکھے زندگی سلامت رکھے علم و عمل سلامت رکھے خدا اے ہو جیا دکھ کسی نو نہ بھی کھاوے کیونکہ پتر مرن تے کمران ٹوٹ دیاں تے کہہ گئے لوگ سیانے درد بھی چھوڑا کوئی نہ جانے جس تن لگے سو جانے کوئی تھے کسے دے پیر نہیں لگے تے ٹر گئے وارو واری کیونکہ حضرت علی اکبر نے اپنے باپ نال وعدہ کیتا سی جدو حسین نے پوچھیا سی شاہ فرمایا علی اکبر بچڑا چل پیت مکتی پئیے بولیا علی اکبر بابا اے خلقت چکتی پئیے اتو آون دی دیر ہے بابا میری گردن جھکتی پئیے میں اپنا خون پلا سا جڑی کھیتی سکتی پئیے حضرت علی اکبر میدان گئے نے لوکی بیک کے حیران ہو گئے انداز بھی علی والا دستار بھی علی والی تلوار بھی علی والی شکل بھی علی والی حضرت علی اکبر پہنچے میدان دے اندر کون نیڑے آوے جڑے پاسے جاندے نے صفا الٹ دیندے نے ایک ظالم تیر انداز نے ماریا پرچا لگا سینے تے زمین تے گرے نے ابو جی آؤ بچا لو حضرت حسین انج کر کے دوڑے نے تے یاد رکھو ایو جی خبر کسے نو مل جائے دن وچ بھی اکھاں جریرا ہو جاندہ ہے کچھ نہیں سجدہ کدھر جاواں ہے دستور زمانے دا تے نہیں پیو پتر دلاش نو چیندہ بالفرض چاونی پہ جاوے ہے کب کب کے ہاتھ لیندہ ایک پیو وچ کربل دے ودا پتر دلاش گلیندہ جدو لب پیسو دسو موچ میں ودا اکھیاں بند کریں دا آخر کار گئے پرچا سینے جو کھچیا آخری سال علی اکبر نے جامع شہادت نوش کیتا جدو حضرت دی میت آئی خیمے اندر میرے پیر نے انج کر کے اشارہ کیتا اکھیاں دا پساون پر سالو لیکن آواز بار نہ نکلے اساں صبر والے آئے بے صبرے نہیں حضرت علی عسکر نو چاہ کے حضرت حسین بار بیٹھے نے خیمے دے دروازے دے سامنے بیخ دینے تے پیار کر دینے تے کہنے بیٹا ان قریب تیری میری جدائی ہون والی ہے ادھر ایک ظالم شمر نے کیا کوئی بندہ تیر انداز لب کے لے آؤ جڑا تیر مارے اور اے حسین دا پھول بھی حسین دے ہتھاں تو جدا کر لے حرمل نامی آدمی لب کے لے آندہ گیا او پرندہ اڑدہ ہوا شکار کر لیندہ سی وہ تھا کہ انعام ملے گا جلدی کر مار تیر اس تیر پایا کمان اشارہ لایا تے ہاتھ پیچھے کر لیا وہ تھا کہ کی بڑھ گئی کہندہ حیرانہ تیر وڈا ہے صغیر چھوٹا ہے اس نے انعام دا لالچ دیتا لمبا واقعہ ماریا تیر لگا علی حضرت اصغر دے حلق دے اندر چھوٹے بچے بڑے پیارے ہوندے نے حضرت علی اصغر دا خون دا پوارا نکلیا حضرت حسین نے انج کر کے خون اسمان والے سٹیا عرشاں والے آج تو لے کے راضی ہیں محمد
محمد دا نواسا دے کے راضیے ساری کھیتی ویران ہو گئی کہن والا کہندہ اجڑی حسین سامنے بستی حسین دی اجڑی حسین سامنے بستی حسین دی کتنی ہے کو صابر ہستی حسین دی کتنی ہے کو صابر ہستی حسین دی ایسا نشہ ہے چڑیا نانے دے دین دا لتھین سر کٹا کے بھی مستی حسین دی کتنی ہوے کو صابر ہستی میں تو مجبور نہیں کردہ کیونکہ میں ویکھ رہا توڑی اکھاں جو آنسو نے ہو سکتا ہے کسی دے آنسو رب قبول کرے تے مسجد باہر نکلن تو پہلے اگلے پچھلے گناہ خدا معاف کر دے اللہ سانو بھی نمازی بنائے قاری بنائے حافظ بنائے متقی بنائے صبر والا بنائے شکر والا بنائے آخر کار حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے امام علی مقام نے حضرت علی اصغر نو چھوٹی جی قبر کھودی دفنایا تے جدو مٹی پان لگا تو کہندے بیٹا ڈری نا میں بھی ہونے آن والا گھر گئے نے نبی دی دستار سر تے علی دی تلوار ہاتھ وچ بھائی حسن دا پٹکا کمر نال بنیا ایک مستور خاتون نو نصیحت وصیت کی تھی آخر کار اپنی بہن دے خیمے وچ آ گئے سیدہ بیٹھیاں نے اگے لال کٹی ہوئے پہنے حضرت حسین جوڑ کے کہنے نے پہنے میں او ویر نہیں جڑا بہنا دا حق کھا جاواں میں او ویر نہیں جڑا بہنا نو دھکے مارا میں او ویر نہیں جڑا بہنا دی گردن تے تلوار رکھ کے حصے معاف کرا لواں میں او ویر نہیں جڑا بہنا نو ویکھ کے متھے تے وٹ پا لواں بہنے میں تیرے کول معذرت کرنا جا میری وجہ تو تیری گود جڑ گئی میری وجہ تو تیرا آن کٹ گیا میری وجہ تو تیرا محمد کٹ گیا میری وجہ تو تینو پیاس برداشت کرنی پئی تو تے نازا نال پلی ہوئی ہیں تینو علی نے چاہ کے کھڑایا تینو نبی نے چاہ کے کھڑایا تینو میری امی زہرا نے قرآن پڑھ کے کھیر پلایا قرآن پڑھ کے جھولا جھولایا تو تے نازا دی پلی ہوئی سے تینو تے تتی واوی کدی نہیں سی لگی آج تینو تتی لو دے تھپیڑے برس برداشت کرنے پہنے لوکاں دے بچے بہت ہو جاندے نے مانو منہ چمن دا موقع مل جاندے موئے پتر دا متھا چم دیئے موئے پتر دی گردن چم دیئے بہنے میں کی کراں ظالمہ سر آپ رکھ لینے دھڑ تیرے وال بھیجے نے تینو تے متھا چمن دا بھی موقع نہیں ملیا تینو تے پتران دے رخسار چمن دے موقع بھی نہیں ملے میں معافی چاہنا پر آخری گل میں گزارش کرنا ان قریب میرا سر تک تو جدا ہو جائے گا ان قریب میری لاش خاک آلود ہو جائے گی ان قریب میری لاش تے گھوڑے دوڑن گے خدا دا واسطے ہی اینا بڑیاں نازک مزاج ہوندیاں نے کدے پردہ اتار کے خیمیوں باہر نہ آ جاویں کدے وال نہ کھلی تے سرج مٹیاں نہ پالویں ساڑھا صابرہ دا گھرانہ ہے صاحب شریعت ساڑھا نانا ہے جدیاں قسمہ چاہیاں نانے دا زمانہ ہے اس واسطے حضرت زینب کھڑیاں ہویاں وہ شاللہ مرن نا ویر کسے دے تن ہومن نمانیاں بھینا جس بھین دا ویر نہ کوئی اس دنیا تو کی لینا میں عام ویر دی گل نہیں کردا میں زینب دے ویر شبیر دی گل پیا کرنا
حضرت زینب کھڑیا ہویا کہندی ویرا شرمندہ نہ کر جا اللہ تیرا رب رکھا ہوئے اللہ تیری مدد کرے تو جڑی ماں دا دودھ پیتا ہے اسے ماں دا دودھ میں پیتا ہے تو میدان نانے دے پرچم نو بلند رکھ میں خیمے وچ نانے دی شریعت نو پرچم نو بلند رکھاں گی اے چادر کدی بھی نہیں لانی اے میری تقریر دا بڑا قیمتی جملہ جے حسین بے فکر ہو جا اے چادر کدی سر تو نہیں لے سکتی کیوں نانے محمد دی شریعت دا سوال ہے عمر دی غیرت دا سوال ہے اے چادر اللہ نے عمر دی آنکھیں لگ کے پردے والی پوائی سی میں تنو دعاواں دے کے بین ویر نو دعاواں دے کے رخصت کیتا جدو حضرت حسین گئے میدان دے اندر تین دے پیاسے سید 71 لاشاں چا کے تھکیا نہیں سید اکیا نہیں سید آخر کار جدو حضرت حسین دے اتے یک بارگی نال حملہ کیتا گھوڑے دیاں لتاں کٹیاں میرا پیر زمین تے گریا حضرت زینب بیکھ رہیاں سن دل تے کردہ ہونے باہر نکلا دل تے کردہ ہونے جا کے اپنے ویر دے اتے ڈھائے کے کج لواں ویر نو تے کوئی تیر ویر نو نہ لگے کوئی کنڈا ویر نو نہ لگے کوئی تلوار ویر نو نہ لگے اے بہنہ انجی کر دیا ہندیاں نے سستانے مار دیے حصہ لے کیا اج دے دور دی گل لے خامد مار دا حصہ لے کیا سوچ کے آن دیے حصہ لمن ویر دا متھا ویندیے تے چپ کر کے ٹر جاندیے سستے تانے برداشت پر ویر دا دل نہیں توڑنا یہ اج دی بہن ہے کہ بہن ہوئے حسین دی اللہ اکبر کوئی بہن بڑا اوکھا جیسے شیر پڑھ رہے ہیں بڑا حوصلہ نہ سنانا اللہ تے برداشت اوکھا ہوندہ ہے کوئی بہن برداشت نہیں کر سکتی تے سامنے کسان پھرادا ہمیں جیڑی پردے دار ہوئے نہیں رہندہ ہوش ردادا کل 70 قدم دی ویت آہی ریا کشدہ چن زہرادا نسو خیمے باہر قدم رکھیا و حوصلہ آن دی مادا حضرت حسین جامع شہادت نوش کر گئے آخری جملہ خدا را سوال کے رکھنا سر نیزے دل لٹکا لیا کوفی نعرہ میں بار دل جت گئے ہیں ایک سیانہ کوفی بولے اس گلہ نہ دے توڑے جتن تے رحمت حسین دے ہرن تے کیوں تو سی حسین دے 6 مہینے دے بھی مارے حسین جھک جائے حسین دا 18 سالہ دا بھی مارے حسین نیوہ ہو جائے تو سی 71 مار کے اس نیت نال کے حسین دا سر نیوہ ہوئے اوہ آج بھی دیکھو مارن والے دے سر تھلے نے حسین دا کٹ کے بھی سر توڑیا سرہ نالو اچھا جا رہے آئے کٹا کر گردنے دکھلا گئے ہیں کربلا والے کسی بندے کے آگے جھک نہیں سکتے خدا والے وقت کا شکوہ رہا وقت ہوتا تو تفصیل کے ساتھ میں آپ کو باتیں بتاتا اتنی اللہ تقریر قبول فرمائے الحمدللہ